سلام دے نظرانے پیش کرن تو بعد خالق لم یزل رب العالمین علی کل شیء قدیر ذات دی بارگاہ بقسم حد اندر دعا ہے کہ رب کائنات میں نہ چیز دا طالب علم دا چند گھڑیاں چند منٹ پڑھنا اور تساں نیک لوگوں دا بزرگاں دا سننا نوجوانوں دا سننا اللہ رب العالمین اپنی بارگاہ بلند اندر قبول و منظور فرمائے، میرے تواڈے واسطے ذریعہ نجات بنائے اور سن سنا کے مینوں تانوں اللہ سونا عمل دی توفیق نصیب فرمائے۔ جس طرح تسی سماعت فرمایا جناب حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ السلام کا ذکر خیر، اور آج جس طرح ترتیب دے نال آپ دا ذکر میں ناچیز نے پچھلے جمعۃ المبارک اس تو بھی پچھلے جمعۃ المبارک کے اندر کیتا، آج انشاءاللہ جناب حضرت اسماعیل علی نبینا علیہ السلام دا تذکرہ ذکر خیر کراں گا۔ دعا کرو اللہ تعالی نبیاں دیاں زندگیاں نو پڑھ کے انہاں دی سیرت و صورت نو ویکھ کے پڑھ کے اللہ تعالی اپنے محبوب جناب رسول مکرم شفیع معظم دا صدقہ مینوں تانوں عمل دی توفیق نصیب فرمائے۔ عزیزان محترم، حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ السلام دی زندگی مبارک قریباً 80 تو 90 سال دی گزری، جب اللہ نے حضرت اسماعیل علیہ السلام بیٹا پتر عطا فرمایا، چونکہ پہلے حضرت سارہ سلام اللہ علیہا آپ دیاں بیویاں سن اور آپ دے وچوں اولاد نہیں ایسی، حضرت سارہ دے وچوں حضرت ابراہیم دی زوجہ محترمہ کافی عرصہ بیت گیا۔ ایک دن حضرت سارہ سلام اللہ علیہا نے عرض کی، اے نبی اللہ نے میرے وچوں تانوں اولاد نہیں دتی، تسی کو اور شادی کر لو، ہو سکتا ہے اللہ نے تواڈے مقدر دے اندر کسی اور اولاد لکھی ہوئے۔ اللہ تعالی نے حضرت ابراہیم خلیل اللہ نو ہر نعمت تو نوازیا ہویا سی، مال و دولت ہر چیز ہے سی، لیکن آپ دے کول اولاد نہیں ایسی، مال ہوئے دولت ہوئے بنگلے ہوئے کوٹھیاں ہون، اگر اس بنگلے کوٹھی دے اندر انسان دے کولوں اولاد نہ ہوئے تو انسان دا انہاں بنگلے دے اندر کوٹھیاں دے اندر سکون تے دل نہیں لگدا۔ کوئی بچہ رون والا، کوئی ہسن والا، کوئی بچہ رون والا ہسان والا بچہ او دے اندر نہ ہوئے تو انسان دا دل نہیں لگدا۔ اللہ نے ہر نعمت کو آپ کو نواز دیا، لیکن اولاد نہیں ایسی۔ حضرت ابراہیم جو بولو تو حضرت سارہ نے یہ عرض کی، سنیا تسی شادی کر لو، ہو سکتا ہے اللہ نے کسی اور عورت دے وچ تواڈے مقدر دے اندر اولاد رکھی ہو۔ آپ نے فرمایا بھی میری پچھلی عمر ہو گئی ہے کہ ہن کنے رشتہ دینا ہے، کتھے شادی ہونی ہے تے کی ہونا۔ اللہ اکبر۔ تو حضرت سارہ سلام اللہ علیہ نے عرض کی کہ سونیا ساڈی خادمہ نوکرانی ہے، غلام ہے، تو او دے نال تہاڈا نکاح کر دنے ہاں، شادی کر دنے ہاں، اگر تسی رضا مند ہو۔ تو حضرت سارہ سلام اللہ علیہ نے خود حضرت خلیل اللہ علی نبینا السلام دی حضرت ہاجرہ نال شادی کروائی، نکاح کروایا۔ جدو شادی ہوگی حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ السلام نے پھر ہن دعا دا سلسلہ شروع کر دیا۔ جدو حضرت ہاجرہ دے نال آپ دی شادی ہوگی تو پھر آپ نے دعا دا سلسلہ شروع فرمایا۔ تو دعا کی فرمائی،
اللہ رب العالمین دا قرآن رب کائنات دی لارہ کتاب ہے. آؤ ذرا اس دعا کا ذکر اللہ نے قرآن کے اندر فرمایا ہے، سنو اور اپنے ایمان متازہ فرماؤ. رب کائنات نے قرآن مجید کے اندر فرمایا جنہی دعا حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا علیہ السلام نے کی تھی، اور جتنیاں بھی دعا میں اللہ رب العالمین کے پیارے خلیل نے کی تھی رب کائنات نے ساری دعا میں قبول کی تھی، اور انہوں کا ذکر اللہ نے قرآن کے اندر رکھیا. جنیاں بھی خلیل الہی نے دعا میں کی تھی اللہ دی بارگاہ کے اندر، اور جنیاں آپ نال دعا میں منصوب نے اللہ نے انہوں کا ذکر قرآن کے اندر فرمایا. رب کریم نے قرآن مجید کے اندر حضرت ابراہیم دی دعا نو بیان فرمایا ہے. رب کریم نے فرمایا حضرت ابراہیم نے دعا منگی، عرض کی تھی مولا رب حب لی من الصالحین. حضرت ابراہیم نے عرض کی تھی دعا منگیا، اے رب کائنات پتر عطا کر، پتر عطا کر، تے پتر صالح عطا کر، نیکوکار عطا کر، پتر چنگا عطا کر، نیک عطا کر. ایک نے دعا کی تھی، خلیل الہی نے دعا کی تھی. جدو اپنی والی آئی اپنے واسطے بھی دعا منگیا، آپ نے جدو اپنے واسطے دعا منگیا صلاۃ والسلام علیکم یا سیدی رسول اللہ وعلی آلہ یا سیدی حبیبی. بیٹے واسطے دعا منگی، عرض کی مولا پتر نیک عطا کر، نیکوکار صالحین بیٹا عطا کر. اپنی باری دعا منگی حضرت خلیل اللہ نے عرض کی تیا وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ. عرض کر دیا مولا میں نے نیکاں وچوں شمار کر. حضرت خلیل نے اپنے واسطے بھی یہ دعا منگیا، پتر واسطے دعا منگی. عرض کرتے ہیں مولا نیکوکار پتر عطا کر. رب العالمین نے قرآن مجید کے اندر فرمایا فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ. قرآن شاہد کے گواہ. رب العالمین نے فرمایا خلیل اساں تیری دعا قبول کر لیا، اساں پتر عطا کرانگے، اور ایسا پتر عطا کرانگے بردبار ہوئے گا، حلیم مزاج ہوئے گا، نیکوکار ہوئے گا، اور ایسا نیکوکار ہوئے گا. اے خلیل تو دعا منگیا مولا پتر صالح عطا کر، پتر نیک عطا کر، پتر چنگا عطا کر. پر اساں ایسا پتر دیاں گے، ایسا پتر دیاں گے، ایسا فرما بردار ہوئے گا. اے خلیل گردن تے چھری چلا دے گا، پتر صبر کرے، ایسا پتر دیاں گے. عزیزان محترم غور کرنیا، جناب حضرت خلیل اللہ علیہ نبینا علیہ السلام نے ایک پتر نہیں منگیا، خلیل الہی نے دو پتر منگیا، دو بیٹے منگیا. اے عرض کرنا ماں حضرت اسماعیل واسطے بھی اللہ دے. خلیل نے دعا منگیا کہ مولا نیکوکار پتر عطا کر، چنگا صالح پتر عطا کر، صالحین وچوں پتر عطا کرنے ایک پتر ہوئے. ایک اور بھی پتر منگیا ہے، دو پتراں واسطے دعا منگیا. جب حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا نے اللہ دا گھر تیار کیتا ہے، رب کائنات دا گھر تیار کر لیا، کعبۃ اللہ تیار کیتا ہے، اللہ دا گھر تیار کیتا ہے. رب دا گھر تیار کر کے رب دے گھر دے سین دے اندر کھڑے ہو کے رب العالمین دی بارگاہ دے اندر، کیونکہ حضرت خلیل اللہ علیہ نبینا عرض کیتی ایسی ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اے مالک تیری توفیق دنال، تیری طاقت دنال تیرا گھر بنا دیتا ہے، تیرا گھر تیار کر دیتا ہے. مولا قبول فرما لا. رب نے گھر قبول فرما لیا اور فرمایا اے میرے خلیل، اے میرے خلیل تو ساڈا گھر بنایا ہے. رب کریم نے
انعام عطا کیتا اپنے رب اپنے گھر دا انعام کی عطا کیتا ہے اج کوئی بھی مزدوری کردا ہے کوئی محنت کردا ہے محنت تو بعد مزدوری دتی جاندی ہے حضرت خلیل الہی نے اللہ دے گھر کو تیار کیتا اللہ دا گھر بنایا ہے رب نے فرمایا خلیل تو ساڈا گھر بنایا ہے ہن محنت بھی لیندا جا عرض کیتی مولا کی دینا ہے فرمایا خلیل ساڈا گھر بنایا ہے قرآن شاہد تے گواہ ہے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا قرآن شاہد تے گواہ ہے رب نے فرمایا خلیل تو ساڈا گھر بنایا ہے اساں تینوں اپنا یار بنایا ہے محبت سبحان اللہ قرآن بھی ہے حضرت خلیل کا بھی ذکر ہے جدو قرآن آئے نبی پاک دے جدہ احمد ذکر آئے تو پھر سبحان اللہ دے اندر کنوسی نہیں کرنی چاہیے دل کھول کے بولنا چاہیے سبحان اللہ شاہ خیر فرمایا یار بنایا خلیل الہی خاموش فرمایا خلیل اسا یار بھی بنایا ہے اور سن وجعلنا للمتقین اماما قیامت تک ساتھ متقی دا امام بھی بنایا تو ساڈا گھر بنایا متقی دا امام بھی بنا دیتا ہے تو ساڈا گھر بنایا حضرت ابراہیم خاموش نے رب کائنات نے فرمایا خلیل خاموش کھڑا ہے کوئی اور چیز منگنی ہے کیا راضی نہیں عرض کی سونیا یہ سب کچھ اپنی مرضی نال عطا کیتا ہی اپنا یار بھی بنایا ہی اپنی مرضی نال متقی دا امام بھی بنایا ہی اپنی مرضی دے نال لیکن میں کچھ اور منگنا چاہنا عرض کیتی ہے نا دو پتر خلیل اللہ نے منگیا ایک پتر نہیں دو پتراں واسطے دعا کیتی ہے اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبی علیہ السلام مالک نے فرمایا اے میرے خلیل منگ کی منگنا چاہنا ہے ہن کعبے دے سین دے اندر کھڑے ہو کے میرے تے تیرے آقا دی ولادت 5000 سال پہلے پونے 5000 سال پہلے خلیل اللہ علیہ نبی نا کعبے دے سین دے اندر کھڑے ہو کے عرض کی کر دیا قرآن شاہد تے گواہ ہے اللہ پاک قرآن حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبی نے جنی دعا منگیا رب نے قرآن دے اندر او نقل فرمائی رب نے قرآن دے اندر او دا ذکر فرمایا ہے حضرت ابراہیم عرض کر دیا ربنا وبعث فیہم رسولا خلیل الہی عرض کر دیا مولا میں تیرے کول پتر منگنا وا بیٹا منگنا وا تیرا آخری رسول منگنا وا سنیا او میری اولاد کے اندر جڑا خاتم النبیین دا تاج پا کے آئے گا او پتر منگنا جڑا آخر زمان نبی ہوئے گا جڑا مدینے والا رسول ہوئے گا او اپنی اولاد کے اندر منگنا وا رب کائنات نے دعا قبول فرمایا فرمایا اے میرے خلیل او پتر بھی تینوں دے دیتا ہے پتر بھی تینوں دے دیتا ہے فرمایا اے خلیل آب زمزم والا پتر بھی تیرا ہوئے گا آب کوثر والا پتر بھی تیرا ہوئے گا مکے والا پتر بھی تیرا ہوئے گا مدینے والا پتر بھی تیرا ہوئے گا اسماعیل بھی تیرا ہی پتر ہوئے گا اور محمد عربی بھی تیرا ہی حضرت خلیل سونے آب کوثر والا بھی عطا کر آب زمزم والا بھی عطا کر یہ دو پتر حضرت ابراہیم نے منگیا غور کرو پونے 5000 سال پہلے خلیل الہی نے دعا منگیا مولا پتر عطا کر تے پتر وہ عطا کر وہ جرا سارے رسولوں دا رسول ہے سارے نبیوں دا نبی ہے آخر زمان نبی ہے وہ پتر عطا کر اور جس خلیل دی دعا رب نے پونے 5000 سال پہلے اپنی بارگاہ کے اندر محفوظ رکھ کے محمد عربی دی شکل کے اندر دعا قبول کر کے رسول بھیجیا رسول اللہ نو بھیجیا اس خلیل نے حضرت اسماعیل واسطے دعا منگی کیا رب نے ہونی جری ہزارہ سال بعد حضرت اسماعیل یہ دو پتر منگیا اور اگے چلیے رب نے فرمایا کہ فبشرناہ بغلام حلیم اے میرے خلیل اساں
ایسا پتر دیاں گے نیکوکار بھی ہوئے گا حلیم مزاج بھی ہوئے گا بردبار بھی ہوئے گا عرض سنیا میں صرف سالے مانگے ایسے فرمایا خلیل اے خلیل سنو غور دے نال اے خلیل اے نیکوکار سالے تو گیا ہے بردبار نیک اچھا فرما بردار اس واسطے دین لگے ہاں کہ جڑی قربانی تو دینی ہے نا وہ پھر ایسا ہی بیٹا دے سکتا ہے فرما بردار اچھا حضرت خلیل الہی اللہ نے پتر عطا کیتا تے پتر چند عطا کیتا تے 90 سال دی عمر دے اندر عطا کنی عمر سی 90 سال تے پتر عطا کیتا رب نے تے پتر بھی ایڈا سونا جے وچ سونے رسول محمد مصطفی نے آنا سی ایسا رسول آنا سی اس کی حضرت اسماعیل کی اولاد ایسا پتر رب نے عطا کیتا ایسا سونا پتر عطا کیتا اللہ اکبر جب اللہ نے پتر عطا کیتا نا تے خلیل الہی حضرت حاجرہ سلام اللہ علیہ آپ دے حجرے مبارک دے اندر اپنے پتر نو سینے نال لا کے بیٹھے رہندے چومدے رہندے بہتا ٹائم حضرت حاجرہ نو دین لگ گئے حضرت سارہ دی کول ٹائم ذرا تھوڑا جہا انہوں نے دین لگ گئے تو حضرت سارہ نے حضرت سارہ نے رش کیتا اور کیا اے اللہ دے نبی محبت اپنی جگہ تے پیار اپنی جگہ تے لیکن میں برداشت نہیں کر سکتی کہ تسی بہتا ٹائم حضرت حاجرہ نو دیو لہذا میں رش کا آیا نا کہ ہن انہاں نو ایتھے تسی رکھنا نہیں اپنے پتر نو بھی لے کے جاؤ اپنی گھر والی نو بھی لے کے جاؤ تے میری نظراں تو دور کسے مقام تے انہاں نو چھوڑ دیو اے چلے جاؤ اللہ اکبر حضرت ابراہیم خلیل اللہ پریشان ہو گئے اوپر آسمان میں دیکھ کے عرض کر دے مولا ہلے میرے امتحان ہوکے نہیں کیا یہ تیرا کوئی نواں امتحان ہے فرمایا خلیل جی میں میری بندی سارا کہہ دیا اویں کر حضرت خلیل اللہ چل پہ گھر والی نو لیا پتر نو لیا دودھ پیتا بچہ چھوٹا جا بچہ لیا لے کے چل پہ اے ملک شام شام چلے ملک شام دے وچوں چل دیاں کافی سفر کر کے اس مقام تے آ گئے جس مقام دے اوپر اج صفا عمر اس مقام تے آئے نا رات دی تاریکی رات دا عالم چھوڑیا بیٹے نو چھوڑیا گھر والی نو چھوڑیا چھوڑ کے جان لگا واپس تو حضرت حاجر السلام اللہ علیہ عرض کی کہ اے خلیل اللہ دے نبی اے میرے سرتاج اس بیابان دے اندر جتنا کوئی وادی ہے نہ گھر ہے نہ انسان ہے کچھ بھی نہیں نہ پانی ہے نہ کوئی سایہ کچھ بھی نہیں ہے اتھے سن چھوڑ کے جا رہے بیواد غیر ذی زر بیواد غیر کچھ بھی نہیں ہے اللہ نے قرآن دے اندر ذکر فرمایا کچھ بھی نہیں ہے سوائے پتھر دے پہاڑوں کچھ بھی نہیں ہے آپ نے حکم ایسی کہ خلیل بولنا نہیں گل نہیں کرنی آپ نے جدو پوچھا نا آپ نے ہاتھ میں اوپر کر کے نا ہاتھ اشارے میں فرمایا میں وہ دے سارے چھوڑ چلے او دے سارے رب دا نام لیا کہ رب دے سارے چھوڑ چلے تے کتنی فرما بردار بیوی ایسی کتنی نیکوکار بیوی ایسی میں قربان جاواں نیکوکار کیوں نہ ہوندی بیوی بھی نبی دی ہے ماں بھی نبی دی بیوی بھی نبی دی ہے ماں بھی نبی دی ہے اللہ اکبر میں اشارہ کیتا تے اب سمجھ گیاں اب نے اس کی سنیا جڑے او دے سہارے تے رہندے آ نا رب انہاں نو ضائع نہیں ہون دیندا بلکہ او انہاں نو محفوظ رکھدا او دے سہارے رہندے آ او محفوظ رہندے آ اب چلے گئے حضرت خلیل الہی اکھاں وچ آنسو روندے جا رہے لیکن رب دا جڑا امتحان ایسی رب دی جڑی آزمائش ہے پوری ہونی ہے اب چلے گئے جدو آپ گئے چلے جو ستو کھجوراں تھوڑا جہا پانی ایسی جڑا دے کے گیا سن ختم ہو گیا حضرت حاجرہ سلام اللہ علیہ آپ نے اپنے پتر واسطے جدو پانی حضرت اسماعیل نے زبان کی بار کڈی نا کڈ کے تے ماں نو بھی کھائی تے ماں ہن پانی تلاش کرن واسطے
حضرت حاجرہ سلام اللہ علیہا ان پتر واسطے پانی تلاش کر دیا پئیاں نے اے جنیاں پہاڑیاں نے صفا و مروہ انہاں پہاڑیاں دے اوپر آپ اوپر جدو جاندیاں نے پتر اجل ہو جاندا اکھاں تو نظراں تو اجل ہو جاندا وے آپ دوڑ کے واپس ہوندیاں نے کہ میرا پتر کوئی چیز حملہ نہ کر لے کوئی چیز آ کے جڑا میرے پتر دے اوپر جڑا حملہ نہ کرے کوئی درندہ کوئی چیز ایسی میرے پتر دے اوپر حملہ آور نہ ہو جاوے آپ جدو تک پتر نظر آندا رہندا تیزی دے نال جاندیاں جدو پتر اکھاں تو اجل ہو جاندا پھر دوڑدیاں پیچھے صفا و مروہ دے اوپر آپ دوڑیاں نے انہاں پہاڑیاں دے اوپر جدوں آپ دوڑیاں نے دوڑاں لگائیاں نے مسلمانوں غور تے فکر کرنیاں اج کوئی مسلمان نوجوان ہوئے صفا و مروہ دے اوپر جدوں دوڑدا ہے سچ چکر لگاندا ہے او پتے پانی ہو جاندے نے تھکاٹ نال بیٹھ جاندا ہے دوڑدا قربان جاواں او پتر دے نال ماں دی ممتا ویکھ لا پتر دے نال ماں دا پیار ویکھ لا کہ ایک وڈیری مائی آ پتر دی محبت دے اندر انہاں پہاڑیاں تے دوڑ کے جاندی آ پھر دوڑ کے چکر پتر واسطے لا رہی آ میرا تصور کہندا ہے عالم تصور دے اندر میرا تصور تے خیال تخیل کہندا ہے جدوں آپ دوڑیاں ہون گیاں پتر نے بھی عرض کیتی ہونی آ اما کیوں دوڑ دے پے ہو میں اللہ دا نبی بن کے آیا ہاں مینوں اللہ نے اپنا نبی بنا کے بھیجا ہے میرے واسطے پانی کیوں تلاش کردے ہو میں تیریاں ایڑیاں رگڑدے ہاں اللہ پانی میرے ایڑیاں رگڑن دے نال رب پانی عطا کر دے گا تصور تخیل دے اندر عرض کر رہا ہاں حضرت حاجرہ سلام اللہ علیہا نے چکر لگایا چکر لگا کے واپس ہوندیاں نے واپس سات چکر لگایا جدوں ستویں چکر تے واپس آئیاں نے اپنے پتر نو ویکھیا کہ پتر دے پیراں دے اندر پانی چمک رہا ہے ہڈیاں دے اندر پانی چمک وج رہی ہے پانی دی دو جلدی دے نال آئیاں نے نالے کہندیاں نے زمزم ٹھہر جا اے نال اپنے پتھر دے مٹی کٹھی شروع کر دتی آ نالے کہندیاں نے زم زمانہ ٹھہر جا پانی دے نالے ادے کر رہی نے میرے تے تیرے آقا امام الانبیاء نے فرمایا اگر میری اماں حاجرہ میری ماں حاجرہ اس پانی نوں ٹھہرن دا نہ کہندی اے پانی پوری دنیا تے پھیل جاندا اے میرے آقا امام الانبیاء فرمایا حضرت حاجرہ سلام اللہ علیہا نے اے پانی نوں ٹھہرن دا حکم دیتا ہے پانی ٹھہر گیا ہے رب نے فرمایا اے میری بندی اے پانی ٹھہر جاندا ہے پانی ٹھہرا رہے ہو پانی ٹھہرن دا حکم دے رہے ہو اے تواڈے واسطے بھی انتظام کر دیتا ہے تیرے پتر واسطے تیرے واسطے اور قیامت تک آنے والے پرونیاں واسطے اسی زمزم قیامت تک آنے والے پرونیاں دا بھی صرف تیرا تے تیرے پتر دے انتظام کیتا قیامت تک آنے والے جڑے ساڈے گھر دے پرونے ہون گے انہاں واسطے بھی پوری دنیا تے پانی جا رہا ہے پوری دنیا تے پانی جا رہا ہے لوگ لے کے جا رہے ہیں تبرک اور سمجھ کے لے کے جاندے آ کہ بیماریاں دور ہوندیاں نے شفا ہوندیاں نے نبی دے قدماں دے نال لگ کے نکلدیاں رگڑن دے نال عزیزاں نے محترم حضرت حاجرہ سلام اللہ علیہ نے جو پانی ویکھیا ہن ذرا اگلی گل سنو ایمان تازہ کرو حضرت حاجرہ سلام اللہ علیہ عرض کر دیاں نے اے میرے اعمال کائے سونیا ربا اگر پانی میرے پتر دے تلیاں دے وچوں ایڑیاں رگڑن دے نال کڈنا سی پر مینوں چکر کیوں لوائے نہیں میرے کول چکر کیوں لگائے نے جدوں پانی میرے پتر دی اڑیاں دے وچ سی رکھڑن دے نال نکلنا سی میرے چکر رب العالمین نے فرمایا میری حاجرہ اے میری بندی تیرا دوڑنا ضائع تے بیکار نہیں گیا تیری نیت وچ بیٹا سی پر میں ویکھ رہا تو میرے نبی واسطے دوڑیاں قیامت تک تیرا دوڑنا سنت جڑا تیرے قدماں تے دوڑے گا تیری سنت ادا کرے گا او دا میں بخشش بھی اودی کر دیاں گا او دا آنا بھی قبول کر لواں گا جڑا تیرے قدماں تے دوڑے گا عزیزاں نے محترم اور تے فکر کرنیاں توجہ کرنیاں اے بچہ پانی نکل آیا ایڑیاں مبارک دے وچ پہلے دور دے اندر قبیلے چلدے ایسا جتھے پانی ہونا کافرے چلنے قبیلے چلنے چلدیاں پھر جتھے انہاں نوں سبزہ ملنا پانی ملنا انہاں اوتھے جا کے اپنا جڑا رہائش کرنے نہیں بیٹھ جانا جدوں جنی دیر تک پانی سبزہ ملدے رہنا بیٹھے رہنا پھر اگے چل جانا پھر جتھے کو پانی وغیرہ مل جانا کیونکہ بڑی تنگی ایسی ہے تو قبیلہ بنو جرہم قبیلہ بنو جرہم اے لوگ کافرہ لے کے آ رہے
انہاں ویکھیا کہ پرندے اڑ رہے ہیں، پرندے اڑ رہے ہیں، تھلے جا رہے ہیں، اوپر جا رہے ہیں، اڑ رہے ہیں. تو پہلے جڑے اس دور دے لوگ ہے سن انہاں نوں تجربہ ہے سی کہ جتھے پرندے اڑدے ہون یا تھلے اتردے ہون تو پرندے پانی واسطے جڑا اتردے نے پانی پین واسطے انہاں نوں تجربہ ہو گیا سی ایسی، کیونکہ وہ دور اس طرح دا ہے. انہاں نے ویکھیا کہ پرندے اڑ رہے ہیں، ہوئے نہ کہ پانی پانی نے خیال کیتا بھئی یہ کتنی مرتبہ گزرے ہیں انہاں پہاڑیاں دے کول، کنی مرتبہ گزرے ہیں تے اتھے تے پانی دا نام نشان نہیں ہے. انہوں نے قافلہ روکیا، دو بندیاں نوں بھیجیا کہ جاؤ پتہ کر کے آؤ یہ پرندے بغیر پانی تو اترتے نہیں، اوتھے اڑتے نہیں، ذرا جاؤ نہ جا کے دیکھو. دو بندے آئے انہاں کے دیکھیا ایک وڈیری جی مائی تے چھوٹا جہا بچہ گودی دے اندر لے کے تے نال جڑا پانی چشمہ جڑا ہے پانی دا چشمہ، اللہ اکبر. انہوں نے ویکھیا ویکھ کے نا انہوں نے اپنے قبیلے والے جا کے دسیا بھئی آج اس پانی دا چشمہ ہے. ایک وڈیری جی مائی تے چھوٹا جہا بچہ گودی تے لے کے وہ بیٹھی جدوں قبیلے والے آئے نا قبیلے والے نے کہا بی بی سانو پانی چاہیدا ہے. آپ نے فرمایا پانی جنہ مرضی لے لو، جنہ مرضی پی لو، پر اے دے اوپر قبضہ ساڈا ہی رہنا ہے، قبضہ ساڈا ہی رہنا ہے، پانی پینا جنہ لے لو. اللہ اکبر. قبیلے دے لوگ ہیں سن کیونکہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع، حضرت ابراہیم خلیل اللہ نے دور جا کے دعا منگی ایسی، آپ نے دعا منگی ایسی اپنی اولاد واسطے، اپنے بیٹے واسطے، بیوی واسطے کہ مولا اتھے اس جگہ نو آباد فرما، شاد فرما، پھل عطا کر، رزق عطا کر. کوئی پوری دنیا کے اندر اور فرمایا کہ لوگاں دے دل ادھر میل کر دے، لوگاں دی محبت ادھر کر دے. ان پوری دنیا اس سے مقام کے اوپر کھنچی جا رہی ہے. وہ ہزاروں سال پہلے دعا خلیل نے منگی ایسی اثر آج بھی نظر آ رہا ہے. پوری دنیا تو سمے ہر بندے دے دل دی تمنا اور پوری دنیا کے اندر پھل ختم ہو جائے. وہ خلیل الہی نے دعا مانگی ایسی پھلاں دے تو رزق عطا کر. آج بھی جا بے موسم پھل اگر کھانا چاہنا تو تنو بغیر موسم خلیل اللہ کی دعا دا یہ دعا دا اثر ہے. اور لوگاں دے دل ارے پھرے جو قبیلے والے بکرا بھی قبیلہ ایسے انہوں ڈیرہ ہی اتھے لا لیا. یہ جڑا پہلے مکہ شہر آباد ہویا نا ایک قبیلہ بنو درہم دے لوگ جو خلیل اللہ نے اپنے بیٹے نو تے گھر والی نو چھوڑیا ہے تے پانی آبے زمزم کا چشمہ جاری ہوا ہے. انہاں لوگاں اتھے آ کے اپنے گھر بنائے. وہ آہستہ آہستہ گھر بندے بندے پورا مکہ شہر یہ آبادی دا سبب بنیا. ہن دو بیویاں دا رشک ہویا ہے کہ نے رشک کیتا. دوسری بیوی اج ساڈے گھراں دے اندر تے دو بیوی ہون تھوڑا رولا بن جائے نا جی تو گھر پورا ہی برباد ہویا پیا ہوندا. ہاں جی ہاں جی لڑائیاں تے جھگڑے تے فساد. دیکھو نبی دی بیویاں نے رشک کیتا. اللہ نے جتھے نبی دی بیوی گئی اس شہر نو آباد کر دیتا تے مکہ. اچھا وقت مختصر ہے بالکل تھوڑا اختصار دے نال میں اگے جانا چاہنا. منزل تھوڑی دور ہے کیونکہ حضرت اسماعیل تک پہنچنا ہے کہ آپ دی جرا ہے قربانی تھی. حضرت اسماعیل ذبیح اللہ علیہ نبینا چل دے وقت گزرتا رہا. حضرت خلیل اللہ ملک شام چنا جی اور آگ اوپر سوار ہون صبح نال چلن دوپہر ویلے ایتھے اپنے پتر تے بی بی کول آ جان. شام تک ایتھے رہن. شام پھر ایتھے جڑا ہے اپنے جڑا ہے اس اوپر سوار ہو کے رات جڑا ہے پھر ملک شام چلے جان. وقت گزرتا ایک دن جدو آئے نا تے پتر دی عمر ہوگی 13 سال. مختصر 13 سال پتر دی عمر ہوئی نا. فلما بلغ معه السعي پتر دا تے پیو دا موڈا برابر ہو گیا. قرآن کے اندر پتر تے پیو دا موڈا سعی برابر. پیو پتر برابر ہو گیا موڈے رل گئے. پتر نو لٹایا نا گودی دے وچ آئے نا شام تو ملک شام تو ملن واسطے. پتر نو گودی وچ لٹایا تے پتر سونا لگیا نا. کدی متھا چومن تے کدی رخسار چومن. کدی متھا چومن کدی رخسار. تے جدو آپ نے چوما نا رخسار چومے پیشانی چومی تے گودی وچ لٹایا تے 13 سال دی چڑھتی جوانی حضرت اسماعیل دی اوپر والی مخلوق نے رولے ہی پا دیتے. سمجھو بھی سمجھو گل نو سمجھو. اوپر والی دنیا نے رولے پا دیتے. مولا یار تیرا پر محبت کدھر ہو کر بیٹھا پیار کدھر ہو کر لگ گیا. یار تے تیرا ہے کہنا ہے میرا یار ہے پر ہن محبت ادھر ہو گیا پتر وال. اللہ اکبر. فرمایا ٹھیک ہے. جو ہی آئے نا شام نو رات گھر آ کے لیٹے فرمایا خلیل قربانی کر.
محبت اللہ سبحان اللہ خواب آئی نا فرمایا خلیل قربانی دے صبح اٹھے پورا اجڑ اٹھا دا قربان کر حضرت ابراہیم خلیل اللہ ہن تسی پوری توجہ کرنی ہے پورا اجڑ قربان کرنے کا اٹھا دا پھر رات کو سوتے پھر حکم ہے قربانی کر خواب دن ہویا کئی اجڑ گاواں دی ذبح کر اللہ اکبر پھر رات ہوئی پھر سوتے پھر حکم ہے قربانی کر پھر حکم ہے قربانی کر حضرت ابراہیم خلیل اللہ اٹھے تیسرا دن ہویا کئی دمبے ذبح فرما دیتے کئی دمبے ذبح فرما دیتے جدو چوتھی رات آئے نا تو ستے تے خواب نبی دا جرا خواب ہوندا نا وہی الہی نبی دا خواب وہی الہی ہے اجڑے کہندے ہیں نبی کی طرح بن دیا او تینوں رات خواب آئے پتر ذبح کر کیا پتر ذبح کریں گا ذبح کریں گے پتر نو دیکھ رہے ہوئے یا حکم ہے خواب کے اندر پتر ذبح کر کیا پتر ذبح کریں گا نہیں کر سکتا تینوں تے مینوں خواب آ گئے نا رات بے صبح 10,000 میں سے کرنی ایسا کسی نے دساں گے ہی نہیں ہاں ہاں بھئی دینا پہ جانا ہے بھئی میں نے خواب ہے اللہ اللہ 10,000 دینا پہ اور ساڑھی حالت ہے ادھر حکم ہے پتر ذبح کرتے آپ نے یعنی گردن کے اوپر چھری چلا کی سی محترم غور کرو توجہ کرو فرمایا اجڑے نبی دی طرح بن دیا ذرا میرا سوال ہے کہ نبی دا خواب وہی ہے الہیہ وہ جس نبی دا تیرے تے میرے برابر سونا نہ ہوئے اس نبی دے برابر اسا جاگ جس نبی دی نیند ساڑھے تو افضل وہ جویں نبی دی نیند تیرے تے میرے نال اتنی افضل ہے وہ نبی دی شان بھی تیرے تے میرے نال ہونی کیونکہ نبی دا خواب وہی الہی ہے حکم آیا اے خلیل پتر ذبح کر بیٹا ذبح کر پیاری چیز ذبح کر جب خواب آیا نا کیونکہ جرا نبی دا خواب ہوندا ہے او رحمانی ہوندا ہے کہ تیرا میرا خواب شیطانی یاد رکھنا اجرا یوں یا کرن والے چوں چاں کرن والے اے تے او بارگاہ وے جتھے کسے نے بھی چوں چاں نہیں کیتی جنہاں نے چوں چراں کیتیا او برباد تے غرق ہو گیا جنہاں نے نبیوں دی عزت و تعظیم کیتیا او اج بھی آباد نے 1400 سال پہلے بھی حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبی نے تیاری کی غور کرو سنو نا بھئی الہی آگئی کہ ذبح کر پتر تے چل دیں آگے پتر دے کولو آواز دیتی اپنے بیٹے نے اے اسماعیل آپ آئے اپنا جدو آگئے نا تو باپ نے حضرت ابراہیم نے کیا اے میرے بیٹے میں تنہیں گل کرنا چاہنا حضرت حاجرہ نے فرمایا اے میری گھر والی کچھ نظرہ سیڈ سے چلے جو میں پتر نال کو اہلت میں گل کرنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام اور توجہ کرنی ہے پوری حضرت خلیل الہی نے اپنے پتر نو کہا میرے پتر اے میرے بیٹے قال یا بنی انی ارا فی المنام اے میرے بیٹے قال یا بنی میری گل سننا اللہ دا قرآن قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک آپ فرما دیا اے میرے پتر میری گل سن میرے بیٹے گل سن میں خواب ویکھے آئے خواب کے اندر فنظر ماذا ترا میں تینوں ذبح کرنیاں ویکھے آئے میں خواب کے اندر تینوں ذبح کرنیاں ویکھے آئے ہن اگے پتر ایسی پتر سمجھ گیا کیونکہ نبی دا خواب ہے نبی سن رہے آئے نبی دا خواب ہے نبی سن رہا ہے کیونکہ باپ بھی نبی پتر بھی نبی اور نبی دا خواب سی نبی سمجھ گیا کہ نبی دا خواب ہی نہیں اے اللہ دا حکم ہے کیونکہ نبی نے نبی دی گل سمجھ لیا نبی نے نبی دی گل سن لیا اے پتر سمجھ گیا کہ نبی دا خواب وہی الہی ہوندا ہے اے اللہ دا حکم میں حضرت ابراہیم خلیل اللہ نے کیا فنظر ماذا ترا اے میرے بیٹے میں تینوں ذبح کرنے آواں ہن اگلی ذرا گل سن اللہ دا قرآن قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترا اے میرے بیٹے میں تینوں
ذبح کرنے ویکھیا ہے تینوں ذبح کرنے تیری رضا کیا ہے تیری مرضی کیا ہے غور تے توجہ کرنی جب اے گل باپ نے کیتی حضرت حاجرہ دے کاناں دے اندر اے گل پہنچی باپ سوال کر رہا ہے اے میرے بیٹے دسنا تیری رضا کیا ہے تیری مرضی کیا ہے باپ نے سوال کیتا حضرت حاجرہ سلام اللہ علیہا نے سر سجدے دے اندر رکھ دیتا ہے عرض کرتی ہے مولا اج ماں دی لاج دا ویلا ہے اج ماں دی لاج دا وقت آ گیا ہے اج سونے میری لاج رکھ لئی اج کرے میرا پتر انکار نہ کر دے کیونکہ اگر کوئی اج دا پتر ہوندا اج دے دور دا بیٹا ہوندا اونے کہنا سی ابا تو کہڑا مینوں پالیا ہے تو تے مینوں جنگل دے اندر چھڑ کے چلا گیا تو مینوں پالیا نہیں تو مینوں اپنی گود دے اندر بٹھایا نہیں مینوں سینے نہ لایا نہیں میری ماں نے مینوں پالیا ہے پالن والی میری ماں ہے میری پرورش کرن والی میری ماں ہے اج تک پتر دا انکار کر دیندا لیکن قربان جاواں حضرت اسماعیل دی عظمت و شان دے اوپروں حضرت حاجرہ عرض کردی ہے مولا حضرت سارا جڑیاں نے او حضرت ابراہیم دی بیوی بھی آ نالے رشتہ دار بیوی بھی آ رشتہ دار بھی آ اج اگر میرے پتر نے انکار کر دیتا اج میرا پتر اگر باپ دے سامنے بولیا انہیں بھی کہنا ہے اگر میں رشتہ دار ایسا اگر میرا پتر ہوندا اپنے باپ کے کدی نہ بولدا میں غیر ہوں اے میرا پتر اج میری لاج رکھی میرا پتر اپنے باپ کے نہ بولے حضرت حاجرہ سلام اللہ علیہا عرض کرنی نے دعا منگنی نے مولا اج کرم کر میری لاج رکھی آپ دعا کر رہی نے جب فرمایا حضرت ابراہیم نے فانظر ماذا ترى اے میرے بیٹے تیری رہ کیا ہے فانظر ماذا ترى قال یا ابا فعل ما تؤمر پتر نے کیا ابا جڑا رب نے حکم دیتا ہے تسی او کرو میں راضی جڑا رب نے حکم دیتا ہے تسی او کرو میں راضی ہاں حضرت اسماعیل ذبیح اللہ علیہ نبینا نے جدوں ایک گل کیتی ایک گل کر کے عرض کیتی ابا میں راضی ہاں جویں رب دا حکم میں راضی ہاں اوویں کرو حضرت اسماعیل ذبیح اللہ علیہ نبینا یہ کہہ کے ماں دے کول گیا جب ماں دے کول گیا ماں نے سینے نال لایا ہے کیا پتر کیا میری لاج رکھیا کیا میری لاج رکھیا عرض کیتی اماں میں تہاڈی انج دی لاج رکھیا قیامت تک ماواں تواڈے تے ناز کرن گیاں پتر میرے ایک بار سبحان اللہ محبت نال سبحان اللہ انج دی لاج رکھیا ماما تواڈے تے ناز کرن گیاں ایک کلندر لاہور ڈاکٹر علامہ اقبال رحمتہ اللہ علیہ آپ نے خوب فرمایا حضرت ابراہیم حضرت اسماعیل ذبیح علی نبینا علیہ الصلوۃ والسلام بارے دے اندر آپ نے فرمایا نہ درس نہ سکول نہ یونیورسٹی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی طرف او فرمایا نہ کالج نہ یونیورسٹی نہ مدرسہ نہ مولوی نہ پڑھان والا نہ پڑھن والا نہ کچھ پڑھایا نہ سکھایا نہ کسی ادارے گئے وہ دسو تے صحیح ایک کس کی نظر کا کمال ایسی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے حضرت اسماعیل کو آداب کس نے سکھائے حضرت اسماعیل آداب دسو کہ نہ کالج اندر نہ کسے استاد کل کھے بھی نہیں یہ تربیت ایسی آپ بولن مجبور ہو گئے یہ تربیت ایسی کہ اس ماں دی ایسی کہ پترا باپ کی بولی نہ باپ ادب تے احترام کرنا کائنات قیامت تک یاد رکھے گی کہ ماں نے جڑا ادب سکھایا اپنے پتر نو باپ دے سامنے ذبح ہون واسطے پتر تیار ہو گیا باپ دے کے چون اے ادب سکھایا اے ادب حضرت حاجرہ اے جدوں لے کے جدوں قال یا بت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین سنیا جڑا حکم آیا ہے تسی کرو انشاءاللہ مینوں صابراں وچ پاؤ آپ نے تیاری کی جب تیاری کرنی انہوں نے کیڑا رنگ پیش کرا رب العالمین کی طرف حکم ایسی اے میرے خلیل اپنا پتر دے اپنا پتر ذبح کر حضرت خلیل الہی نے غیبوں آئی آواز سبحان اللہ محبت نال پھر ایک بار سینہ سے زور لا کے سبحان اللہ غیبوں آئی آواز اے خلیل میرے
داستان عشق والی پوری کر دے غیبوں آئی آواز اے خلیل میرے داستان عشق والی اے پوری کر دے مقصد ہون قربانی دے پھر پورے اپنے یار تو پتر قربان مقصد فیری قربانی دے پورے ہونگے اپنے یار تو پتر قربان کر دے حضرت خلیل اللہ چل پہ مختصر اللہ اکبر آپ چل دے جا رہے اے شیطان لانتی آگے حضرت اسماعیل دے کولو آگے اسماعیل تینوں پتہ ہے تیرا باپ تینوں کتھے لے کے جا رہا اللہ اکبر کبیرہ غور کرنی حضرت اسماعیل زبیل نے جدو یہ گل کیتی کیا میرا باپ کسے دعوت تے کسے کم لے کے جا رہا کیا نانا دعوت تے نہیں لے کے جا رہا کسے کم لے کے نہیں جا رہا تیرا باپ تینوں ذبح کرن واسطے جا رہا ہے آپ نے فرمایا چلیا سن کدی باپ نے پتر نو ذبح کیتا ہے کدی باپ نے اپنے بیٹے نو ذبح کیتا ہے کیا نہیں ذبح تے نہیں کیتا پر اینو اللہ دا خلیل نو کنے اپنا پتر ذبح کر آپ نے فرمایا دیا ان شیطان لگنا ہے واپس مڑ جا اگر باپ نو اللہ دا حکم قربان کرن واسطے ہے کہ پتر راضی یا رب دی رضا تے قربان پتر راضی یا قربان ہون واسطے جدوں گل کیتی ہے شیطان نے پھر کیتی آپ نے کنکریاں ماریاں پتھر ماریا نالے دوڑایا نالے کہندے جنہاں دکھاں وچ جنہ دکھاں وچ میاں محمد رحمت اللہ علیہ آپ نے در پیا آپ نے فرمایا جنہ دکھاں وچ میرا دل بر راضی تے سکھیوں نہ تھی وارے دکھ قبول محمد بخشا یہ راضی پیارے فرمایا دکھ قبول نے کہ میں او راضی کہ میں باپ راضی ہوں اسماعیل راضی چل دیں خیر حضرت ابراہیم دے کولو بھی کہ خواب جھوٹے بھی ہوندے سچے بھی ہوندے بڑیاں نے چونچا کیتیاں آپ نے بھی پتھر مارے دفعو نکلے اس مقام تے سکھی حکومت نے پتھراں دے نشان لگایا تے اج کل جڑے مسلماناں دی تے جڑے حاجی ہوندے انہاں دی حالت ہوندی ہے جو مرضی ہے مارنا اور مارنا بھی چاہیے کنکری ہے پتھر ہے کلا پولا جو کیونکہ اوتھے شیطان آیا سی اوتھے مار کبیرہ چل دے پھر حضرت حاجر اعلان کیا کہ آؤ سارا انہیں اپنے وار کیتے حضرت حاجر سلام اللہ علیہ کیا نہیں اندھی ہو سکتا کیا نہیں اللہ دا حکم ہے فرمایا دوڑ جا شیطانہ کہ ایک اسماعیل ہے نا پتر بڑے پیارے ہوں گیا ماما نا پر رب نے منگیا نا ایک کا یہ لکھ بھی دے دیتا بھی بار جا دفع ہو جا میں اختصار میں بڑیاں چیزاں نے بیان کرنے والی ہیں لیکن اگلا جمعہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ آپ دی شہادت اوپر پڑھانا ہے اس واسطے تھوڑے اختصار میں آپ لے کے چلے گئے قربان گاہ پہنچے جس جگہ دے اوپر آپ نے اپنے پتر نو ذبح کرنا ہے گئے چلے تے جا کے پتر نو لٹا جب پتر نو لٹان لگے نا اللہ اکبر کبیرہ تے بیٹے نے کہا ابا جی میری چند وسیعتاں نے ذرا سن لو کیا پتر دس عرض کی جی سنیا جدوں مینوں لٹانا نا میرے اچھی طرح ہاتھ بھی بن لینا میرے پیر بھی بن لینا اس واسطے کہ جدوں میرے گلے تے چھری چلنی ہے نا میں تڑپنا ہے تے جدوں میں تڑپاں گا نا ہو سکتا ہے کوئی خون دا چھٹا تواڈے اوپر آ جائے تے میرے بیٹے دی باپ دی بے ادبی خون دا قطرہ تواڈے اوپر نہ آ جائے اللہ اکبر دوسرے مرتبہ عرض کی سنیا اپنی اکھاں دے اوپر پٹی بن لینا کدھر ایڈا سونا پتر جڑا کندھے دے برابر کندھا ہے تے کدھر بیٹے دی محبت دے اندر تھوڑا امتحان نہ رہے اکھاں تے پٹی بن کے چھری چلا اور تیسری وصیت یہ عرض کی کہ سنیا جنوں میری گردن دے اوپر چھری چلانی ہے آ میرا جڑا کرتا نا لباس ہے قمیض ہے اینو اتار لینا اتار کے اینو گھر لے جانا پر میں بیٹا ہے کس واسطے کیا جدوں میری عمر دے پتر لوگاں دے لنگن تے میری ماں دے کولوں تے میری ماں نو اپنا پتر یاد آنا ہے کہ میرا بھی پتر اسماعیل اینا سونا جوان ہے سی تے اونے ویکھ کے رونا ہے تے آ میرا قمیض ہویا کہ اینو چن کے اکھاں تے لا کے میری یاد آ گئی اللہ اکبر ہن بھئی ٹائم بھی ہو گیا کہ میں ٹائم کر کے نہیں جانا چاہتا
گل تے ایتھے اختصار تے مکن تے آئی کھڑی آ لیکن وہ پھر بعد لوگ بھی جڑا انہوں کر دیا خیر اللہ تعالیٰ اپنے حبیب پاک دا صدقہ میری تھوڑی حاضری اپنی بارگاہ بلند قبول منظور فرمائے.